کفن میں لا رہی ہوں نام محمد دے غلاماں دا۔ قبر وچ فرق پے جانا۔ السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرمد بھٹی تے تسی ویکھ رہے ہو سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، اج موسم ماشاءاللہ فیر بڑا پیارا ہویا اے، بارش دا موسم ہویا اے تے رب دی قدرت ویکھو، ماشاءاللہ روزے نیں، کنہاں روزے رکھنے نیں، اوہناں دے وی گزر جانے نیں، کنہاں نہیں رکھنے، اوہناں دے وی گزر جانے نیں۔ لیکن کنہاں رکھ لینے نیں، اوہ فیر خوش ہی نیں، کیونکہ رب دی ذات بڑی مہربان اے۔ اوہنے ویکھ لو بدل بنائے نیں، 10 دن ہو گئے نیں ماشاءاللہ۔ اج 12واں روزہ اے، ٹھیک اے۔ تے اج وی ماشاءاللہ بارش ہون والی اے تے بڑے ٹھنڈے گزرے نیں روزے۔ ٹھیک اے۔ تے دوجی گل ایہہ وے، ماشاءاللہ راتیں خبرِ غم اک ویر ساڈا اک TLP دا سی، سیکیورٹی انچارج سی، آصف بھائی، شیخوپورہ تحصیل فیروز والے رہندا سی، ٹھیک اے۔ تے کل اوہ روڈ ایکسیڈنٹ دے وچ شہید ہو گئے نیں۔ تے کل اوہناں دا ماشاءاللہ جنازہ پڑھیا۔ کل اوہناں دا جنازہ پڑھیا تے ماشاءاللہ بڑی عوام سی۔ میں نا اللہ والے کیہڑے ہوندے نیں، اللہ والے واقعی اللہ والے ہوندے نیں۔ تے اللہ والے لوکی یقین کرو پتہ نہیں کتھوں کتھوں بھج کے آ رہے سی جا کہ آصف بھائی دا جنازہ پڑھنا اے، کیونکہ اوہ اللہ والے سی، اللہ دی عبادت کردے سی، ٹھیک اے۔ اوہناں دی یاری اللہ دے نال سی۔ اگر کسے ہور دے نال کسے دی یاری ہوندی، مطلب ڈکیت نال ہوندی، یا کوئی وی بندہ ہوندا، مطلب الیکٹریشن ہوندا یا ہور کوئی بندہ ہوندا، اینی عوام نہیں سی جانا، کیونکہ اوہدی یاری اللہ دے نال سی، اللہ رب العزت دے نال سی۔ تے یقین کرو، لوکی چھتاں تے چڑھ کے جنازہ پڑھیا اے۔ ٹھیک اے، میں آہنا جنازہ ہونا اے تقریباً 2500، 3000 بندہ ہونا اے، اینا بندہ ہونا اے۔ ٹھیک اے، تے ساڈے بابے جی وی سی، خادم حسین رضوی صاحب، اوہناں دا وی ماشاءاللہ جنازہ سی۔ اوئے ہوئے، تاریخ دا پہلا جنازہ سی اوہ۔ ٹھیک اے، تے یقین کرو، کیہڑے اللہ والے ہوندے نا، اللہ والے، تے اوہ اپنے آپ دکھا کے جاندے نیں۔ ٹھیک اے، تے ساڈے بابا جی ہوریں وی سی، اوہ وی ایہی کہندے سی، بس اللہ دی عبادت کرنی اے تے اللہ دے اگے جھکنا اے، ہور کسے دے اگے نہیں جھکنا۔ ٹھیک اے، تے سانوں وی چاہیدا، اج دی نوجوان نسل نوں چاہیدی اے۔ کل اوہ ماشاءاللہ بندہ سی، آصف بھائی سی، زیادہ توں زیادہ اوہدی عمر ہونی اے 35، 40 سال ہونی اے یا 45 سال ہو جائے گی، ٹھیک اے۔ تے اوہناں رب دی خاطر جیلاں وی کٹیاں نیں، ٹھیک اے، جیل وچ وی رہے نیں۔ فیر اوہناں ہور وی پتہ نہیں کیہڑے کیہڑے ظلم اوہناں تے اوہناں کیتے نیں پولیس والیاں، ٹھیک اے، اوہناں کٹے نیں۔ کل اوہدے والد صاحب کہہ رہے سی، کہندے نیں، میرا پتر ایہی کہندا سی مینوں، کہندا، ابا، ہن تے ایہہ جیلاں کی نیں، اگر اسی دین دی خاطر ایہہ جیہڑی جان اے نا جان، ایہہ وی دیاں گے اسی۔ ٹھیک اے، تے انج دا جذبہ ہونا چاہیدا ماشاءاللہ ساڈے وچ وی، ٹھیک اے، تاکہ کلے جائیے عوام یاد کرے، ایہہ نہ کہوے شکر اے ٹر گیا، جان چھڈ گیا۔ لیکن میں تہاڈے نال آصف بھائی دی انشاءاللہ ویڈیو وی سینڈ کراں گا، ویڈیو وی لاواں گا، کیہڑا جنازے دا اوہناں دے، نالے اوہناں دی کیہڑے جنازے دا منہ وی سی، اوہ وی تہانوں دکھاواں گا۔ آصف بھائی دا ماشاءاللہ نور سی، لیکن تھوڑا جیہا ایکسیڈنٹ ہویا سی، اوہدے نال ماشاءاللہ اوہناں دی حالت تھوڑی جیہی وگڑ گئی سی، تے لیکن نور نور سی۔ تے ماشاءاللہ، کیونکہ ایہدا سبق سانوں ایہہ ملدا اے آصف بھائی نوں ویکھ کے، کیونکہ اللہ تعالیٰ دے اوہ نیک بندے سی۔ تے میں تہاڈے نال انشاءاللہ آصف بھائی دی ویڈیو وی لاواں گا، تہانوں دکھاواں گا کہ اللہ والے اللہ والے ہوندے نیں، ٹھیک ہے۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے، شیئر کریا جے۔ لبيك يا رسول الله، لبيك، لبيك، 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 لبيك يا